اللہ دے نے میں 4 بوتلاں تھلے نو لائیاں نے انہاں 4 بوتلاں دے تھلے کوئی ٹکن بھی نہیں لایا ہے کوئی دنیا دا بابا جڑا اس دودھ نو کڈ کے وکھاوے اللہ دے حکم تو بغیر اللہ فرما دے نے میری ربوبیت نو ویکھ میں بوتلاں دے منہ بھی تھلے نو کیتے نے ٹکن بھی نہیں لایا کدی ایک قطرہ زمین تے ڈگن بھی نہیں دیتا اللہ فرما دے نے دودھ دے اندر کدی میں خون نو مکس نہیں ہون دیتا دودھ دے اندر کدی پیشاب نو مکس نہیں ہون دیتا دودھ دے اندر کدی گوبر نو مکس نہیں ہون دیتا کا دے واسطے اللہ فرما دے نے دودھ خالص دیاں من بین فرسن ادھروں بالٹی لے کے مجھ دے تھلے بہ گیا وہ تو اللہ نے کیمرہ فٹ کر دیتا ہے من بین فرسن دامل لبنن خالصات ہر بندہ تار بھی نہیں کٹ سکتا کہ کٹ سکتا ہے جس آ جاؤ دنیا تے داتے نہ بنایا کر میرے ویر دنیا والیاں کولوں مشکلاں منگیا کر دنیا والیاں کولوں سوال نہ کریا کر اس رب دے در تے آ کے گریا زاری کریا کر اللہ تے آپ کہندے نے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے ابوے غیر دے کیوں جانا ہے پڑھ لا الہ الحمدللہ الحمدللہ ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم إن شر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدنا علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولله ما في السماوات وما في الأرض وإليه ترجع الأمور وقال الله تبارك وتعالى في كلام المجيد والذين يدعون من دون الله لا يخلقون شيئا وهم يخلقون أموات غير أحياء وما يشعرون أيان يبعثون میرے اللہ جیا نہیں ہو میرے اللہ جیا نہیں ہو مکھی بنا نہیں سکتا کوئی مکھی بنا نہیں سکتا کوئی جنہ بھی لال وے زور میرے اللہ جیا نہیں ہو سب دا داتا عرشاں اتے سب دا داتا عرشاں اتے تو لبدا پھرے لاہور میرے اللہ جیا نہیں ہو صدق اللہ العظیم سامعین محترم ہر قسم دی حمد و ثنا اس اللہ مالک العلام واسطے کہ جیڑا پوری کائنات دا داتا گنج بخشے رنج بخشے لج پالے غریب نواز دستگیر علا کل شیء قدیر انگین تلا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء حبیب خدا نیر بطہا زینت کعبہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات محترم تو صحباب دے سامنے میں جڑیاں چند دو آیتاں اللہ دے قرآن چوں پڑھیاں نے رب العالمین نے فرمایا ہے کہ دنیا جہان دیو لوگو منو چھڑ کے جنہ دی تسی عبادت کر دیو
جنہاں نو حاجت روا تے مشکل کشا کہندے ہو، سیدھے لفظاں چ میں دس دیاں تے گل ذرا مزید سمجھ اندر آ جائے گی۔ گنج بخش فیض عالم مظہر نور خدا، اے تواڈے لاہور پاٹی دربار دے قریب جڑا علی حجویری رحمت اللہ علیہ دا دربار بنایا ہے، انہاں دی او دے اُتے لکھیا ہے گنج بخش فیض عالم مظہر نور خدا۔ حضرات محترم، میں اللہ دے قرآن دے اندروں تساں حباب نو اج ثابت کرانگا۔ میرا جڑا اج دا موضوع ہے وہ اے وے کہ داتا کون ہے، داتا کون ہے؟ تے داتا صرف اللہ دی ذات ہے، داتا اللہ دی ذات ہے۔ ذرا تنقید دی اینک نو اتار کے جتھے جتھے تک میری آواز پہنچ رہی ہے نا، میں بڑی مودبانہ گزارش کرانگا ذرا تقلید دی اینک اتار کے تے گفتگو نو ذرا سماعت فرماؤ۔ میں اپنی گل تے کرنی نہیں آیا، اللہ دا قرآن سنان آیا یا کالی کملی والے دا فرمان سنان آیا ہاں۔ آؤ ذرا توجہ کریا جے۔ سب تو پہلے کہ داتا جڑا ہے اے ہندی زبان دا لفظ ہے کہ داتا دا معنی ہے دین والا، ہر چیز عطا کرن والا، یعنی صحت بھی دین والا، بیماری دین والا، اولاد دین والا، زندگی دین والا، موت دین والا، انہوں داتا کیا جاندا ہے۔ انسان دے اختیار دے اندر تے چیز نہیں کہ وہ کسے نو بیماری دے دے، وہ کسے نو صحت یاب کر دے یا زندگی ودانی ہے یا کٹانی ہے، یہ صرف اللہ دے اختیار دے اندر ہے۔ دوسرا ہے گنج بخش۔ گنج دا معنی ہے خزانہ، بخش دا معنی ہے عطا کرن والا، یعنی خزانہ عطا کرن والا۔ ہن خزانہ عطا کرن والا کون ہے؟ اللہ۔ میں اللہ دے قرآن دے اندروں دلیل دے کے خزانیاں دی اس ممبر تو تھلے اترانگا انشاءاللہ الرحمن۔ میں اللہ کو دعا کرنا ہاں کہ اللہ شرح صدر فرمائے، اللہ سن کے سنا کے میرے سمیت تساں سب نو اللہ اے دے تے عمل دی توفیق عطا فرمائے۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریا جے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد سب کہہ دیو صلی اللہ علیہ وسلم تے اللہ پاک نے اپنا سونا قرآن نازل کر دیتا ہے۔ اللہ فرماتے نے والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا وہم یخلقون۔ اللہ فرماتے نے دنیا جہان دے لوگوں نہ یقین آوے تے گھر جا کے سورہ نحل دی اس آیت دا مطالعہ کر لویں۔ اللہ فرماندے نے میں رب نو چھڈ کے جنہاں نو تسی پوچھ دے ہو، میں رب نو چھڈ کے جنہاں نو داتا کہندے ہو، میں رب نو چھڈ کے جنوں دستگیر کہندے ہو، میں رب نو چھڈ کے او جنوں مشکل کشا کہندے ہو، میں رب نو چھڈ کے جنوں بگڑیاں بنان والا کہندے ہو، میں رب نو چھڈ کے جنوں ڈبیاں تارن والا سمجھ بیٹھے ہو۔ اے بھولے ہو، آؤ اللہ دے قرآن تے غور کر لو۔ انہاں مولویاں نے تہاڈی عقل دا بیڑا غرق کر دیتا ہے۔ آ قرآن سن لے، اپنے دل دیاں بنجر زمیناں نو آباد کر کے لے جا۔ اللہ فرماندے نے والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا۔ اللہ فرماندے نے انہاں میری زمین دے اندر کچھ پیدا نہیں کیتا۔ ہاں ہاں اللہ کچھ پیدا نہیں کیتا، فرمایا وَهُمْ يُخْلَقُونَ، یہ تے خود پیدا کیتے گئے نے، اموات غیر احیاء۔ اللہ فرماندے نے میں رب نے انہاں نو زندگی دیتی ہے، پھر او دے بعد موت دیتی ہے۔ وَمَا يَشْعُرُونَ أَيَّانَ يُبْعَثُونَ۔ اللہ فرماندے نے
انہاں نوں تے اے پتہ نہیں اسی اٹھائے کدوں جاواں گے وہ تے آپ مرے نے انہاں نوں پتہ نہیں اسی قبراں چوں کدوں اٹھنا ہے تے تو انہاں کولوں حاجتاں منگنا ہے اولاداں منگنا ہے ہر چیز دی منت انہاں کولوں منگنا ہے آ ذرا اللہ دے قرآن تے غور کر اللہ فرماندے نے داتا کون ہے مختار کل صرف اللہ دی ذات ہے دستگیر اللہ دی ذات ہے داتا صرف میرا کلا اللہ ہے کیڑا اللہ ہے اللہ فرماندے نے الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا نہیں سمجھیا تے آ میرا دل کردہ میں تینوں اج اللہ دا قرآن ہی سناندا جاواں اللہ فرما دے نے لہو ما فی السماوات میں تینوں دسن لگا قرآن چوں دلیل دین لگا داتا صرف میرا اللہ ہے داتا صرف میرا اللہ ہے لہو ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری بیگم کوٹ والے کناں دیاں کھڑکیاں کھول کے اس طالب علم دی گل نو سن لے ذرا اللہ دی قسم تیرا ایمان تازہ ہو جائے گا ویسے بھی اللہ دا قرآن کہہ رہا ہے کہ جدوں اللہ دا ذکر کیتا جاندا ہے مومناں دے ایمان ود جاندے نے تکلیف مشرکاں بے ایماناں نو ہوندی ہے سورہ طٰہٰ دی اے آیت نمبر 6 جا کے گھر اندر پڑھ لویں مطالعہ تو کر لویں ترجمہ غلط ہووے میں ذمہ دار ہاں ترجمہ ٹھیک نہ ہووے میں طالب علم ذمہ دار ہاں اللہ فرما دے نے لہو ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری اللہ فرما دے نے دنیا جہان دے لوگو مینوں چھڈ کے دنیا تے داتے بنان والے ہو مینوں چھڈ کے دنیا تے الہ بنان والے ہو اللہ فرما دے نے اوے زمین نو پیدا کرن والا میں ہاں آسمان نو بنان والا میں ہاں وما بینہما جو کچھ دے درمیان ہے زمین تے آسمان دے درمیان ہے انہاں دا مالک بھی میں اللہ واں اللہ ہجے بھی گل سمجھ اندر نہیں آئی فرمایا وما تحت الثری جو کچھ زمین دے اندر ہے انہاں دا مالک بھی میں اللہ واں اوے میں تینوں سوال کرنا چاہنا اج تیرا قصور ڈوب گیا سیلاب دے نال اج بہاول نگر تیرا ڈوب گیا سیلاب دے نال تیرا جناب مغربی پنجاب ڈوب گیا ہے اس سیلاب دی زد اندر آ گیا ہے مینوں اے دسنا تیرے دنیا دے داتے کتھے ستے نے مینوں اے تے دسنا تیرے داتے کتھے گئے جڑے سیلاب نو روک نہیں سکے بلکہ کئی دربار نے جڑے سیلاب دے اندر آپ ڈوب گئے نے میں تینوں اللہ دا واسطہ دے کے کہنا وا میرے ویر اے مشرکانہ عمل چھڈ دے میرے ویر رب تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ اولاداں دین والا کوئی نہیں رب تو علاوہ مشکل کشائیاں کرن والا کوئی نہیں اگے آ اللہ دا قرآن سن لے اللہ فرما دے نے وللہ میراث السماوات والارض اسی کہنے ہیں نا ساڑھے باپ دی وراثت ہے کہنے ہیں نا اللہ آندے نے زمین تے آسمان نے میری وراثت ہے میں انہوں نے پیدا کیتا ہے تے اگے اللہ فرماندے نے واللہ بما تعملون خبیر
کہ جو کچھ تسی عمل کر دیو میں رب نو معلوم ہے. اچھی کہہ دیو, اچھی تسی کیوں نہیں بول دے؟ اللہ فرما دے نے جڑے بھی عمل کر دیو میں رب نو معلوم نے. میں قربان جاواں نہیں سمجھے آتے اللہ دا قرآن سن لے. اللہ فرما دے نے میں تے آج پڑھنی قرآن آیا. اللہ دی قسمیں مینوں کوئی پوچھے توحید کی ہے, میں کہنا تیاں پاریاں دی چٹھی تو پڑھ لے. میں بلکہ ایک اور کہنا وا کہ جڑا بندہ اس چٹھی نو ترجمے نال پڑھ لوے دنیا تے مشرک رہنا ہی کوئی نہیں. کہو رہنا مشرک کوئی نہیں رہے گا. یہ کیوں نہیں ترجمہ پڑھا دے؟ پتہ جی اپنے مدارس دے اندر حدیث دا سارا 6 سال انہاں فقہ پڑھانی ہے پورے, تے آخری سال جا کے نا حدیث دا دورہ کروانا ہے. تے اس دورے دے اندر بھی کئی اہل حدیث ہو جاندے, کئی ہوئے نے, ایک نے کئی. تے قرآن دا ترجمہ نہیں پڑھانا, فقہ پڑھانی ہے. یہ تیاں پاریاں دی چٹھی دا کوئی مطالعہ کر لوے, ترجمہ پڑھ لوے, اللہ دی قسم دنیا تے کوئی مشرک رہنا نہیں رہے گا. آؤ ذرا اللہ دے قرآن تے غور کریا جے. اللہ فرماندے نے سونیا محبوبہ تو اعلان کر دے سورت انعام گھر جا کے تو مطالعہ کر لویں. اللہ فرماندے نے کل من ما فی السماوات والارض. سونیا کہہ دے آسماناں تے زمیناں نو بنان والا کون ہے؟ اچھی بولو اللہ. تے اگے اللہ فرماندے نے سونیا کون ہے؟ تے پیغمبر کی کہہ رہے نے کل اللہ, اللہ تو ہی جن آسمان دی چھت پا دیتی ہے بغیر پلراں تو. اے مرکز حتین کھلوتا ہے تے پلراں تے کندے جناب دیواراں دے سر تے جناب تیریاں بلڈنگاں کھلوندیاں نے تے او بھی جناب دیواراں دے سہارے تے. اللہ دے نے میری ربوبیت ویکھنی ہے تے بار چٹیل میدان دے اندر آسماناں ول نگاواں ماریا کر. میں رب نے کوئی تھما بھی نہیں دیتا, میں رب نے پلر بھی کوئی نہیں دیتا. مینوں اے تے دسنا زمین نو پانی دے اتے کھلارن والا کون ہے؟ آسماناں نو بغیر پلراں تو کھلارن والا کون ہے؟ اللہ فرما دے نے کل مما فی السماوات والارض کل اللہ. اللہ یہ جن آسمان تے زمیناں دا جناب بنایا ہے, زمین نو پانی تے کھلار دیتا ہے تے آسماناں دا لینٹر پا دیتا ہے. اوہی میرا داتا ہے, اوہی میرا الہ ہے, اوہی میرا مشکل کشا ہے, اوہی بگڑیاں بنان والا, اوہی ڈبیاں تارن والا. اج کسے نو دین دی دعوت دے دیو, چاچا یار تو سیدھے پاسے آ جا, ساتے چالیے دی دلیل نہیں ملدی. چاچا یارے تو چادر نہ کھڑیا کر دربار دی, چادر نہ پایا کر اچھاڑے نہ قبراں دے چڑھایا کر. آندا تسی رہ گئی ایڈے, ساڈا ہی جمیا تے سانو اعلان پیا کردا, ساڈا ہی جمیا تے سانو ہی تبلیغاں اج کرن آ گیا. اللہ فرماندے نے اے دین کسے دے پیو دادے دا نام نہیں, پیغمبر تو لے کے بلکہ جدوں دی دنیا بنی ہے اج تک دے مشرکاں دا اے جواب ہے ساڈا پیو دادا اس دین تے سی, اسی اس واسطے اس دین دی پیروی کرنے آ. میں کیا تینوں یاد نہیں قیامت دا دن ہوئے گا؟ قرآن کہندا یوم یفر المرء من اخیہ و امیہ و ابی. جدوں تیرا جناب باپ تیرے کم نہیں آئے گا, امی تیرے کم نہیں آئے گی, تیرا ویر تیرے کم نہیں آئے گا. اوے میرے ویر آج اگر تینوں اللہ نے زندگی دیتی ہے آ جا, آ جا, میں تینوں دعوت دے رہا ہاں.
میں تینوں نہیں کہندا وہابی بن جا میں تینوں اہل حدیث ہون دی دعوت نہیں دیندا میں کہنا وا قرآن پڑھ لے جو قرآن چ لکھیا او دے تے عمل کر جو پیغمبر دا فرمان ہے او دے تے عمل کر اللہ فرماندے نے ماں دے بدن دے اندر تو 9 مہینے رہیا ہے ماں دے شکم دے اندر فصورکم فاحسن صورکم میں رب نے تیری سونی شکل ماں دے پیٹ دے اندر بنائی ہے اللہ دے نے تیرے 2 پیر بنائے نے 2 ہاتھ بنائے نے 2 کان بنائے نے 2 اکھاں بنائیاں نے تے سر بولو سر جدے 2 نے وہ نہ بولے سر کنے بنائے نے 1 بنایا ہے اللہ دے نے تیرے کان 2 نے اکھاں 2 نے ہاتھ 2 تے پیر بھی 2 نے تیرا سر 1 بنایا اللہ وجہ کی یہ سر 1 کیوں بنایا فرمایا 1 سر بنایا اس تو 1 سر 1 در تے جھکدا سونا لگدا 1 سر در تے جھکدا سونا نہیں لگدا اللہ دے نے بندیا تیرا سر بھی ایک تے جھکان لئی در بھی ایک او در کیڑا ہے اللہ دا در رب تو علاوہ الہ کوئی نہیں اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں میں قربان جاواں کدی تینوں سمجھ آ جائے نہ آیتاں دی اللہ دی قسم دربار تے دور دی گل تو اے دے کولوں دوی نہ ننگے اللہ اکبر آندے نے جی علی حجویری رحمت اللہ علیہ دا عرس پاک آ گیا تینوں اے نہیں پتا عرس دا معنی کی ہے شادی جی 42ویں شادی آ گئی ہے ساڈے مولویاں ملوانیاں نے تیری عقل دا ستیا ناس کر دیتا ہے مولویاں نے تینوں اپنیاں فقہ تک محدود رکھیا ہے کدی تینوں قرآن دا ترجمہ پڑھاؤں دے کدی تینوں پیغمبر دا فرمان پڑھاؤں دے اج میرے ویر تو قبران دا پجاری نہ بندا اج تو دنیا تے داتے نہ بناوندا مندری تے چھلے تے تاگیاں تے ایمان نہ رکھدا اگر تو قرآن دا ترجمہ پڑھیا ہوندا اگے آ جا داتا دا معنی سن لیا گنج بخش یعنی خزانہ عطا کرن والا خزانہ عطا کرن والا تے خزانے کتھے نے زمین دے اندر تو میں تانوں سورہ طٰہٰ دی آیت نمبر 6 پڑھ کے سنائیے فرمایا وَمَا تَحْتَ الثَّرَىٰ مینوں اے تے دس جو زمین دے اندر ہے میں رب اونوں ہی جاننا وا ہے کوئی مائی دا لال نبی پاک نو علم غیب نہیں فرمایا اگر میرے کول غیب دا علم ہوندا تے میں اپنے واسطے پلائیاں ہی ساریاں کٹھیاں کر لیندا تینوں ہن قرآن چو دلیل دیاں کہ خزانیاں دا مالک کون ہے اللہ ذوالجلال دا قرآن سے ماد فرما لو اللہ اکبر اللہ فرما دینے وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَفْقَهُونَ میں کیا رب انہوں ہی کہندے نے کہ جنہوں آن والے وقت دی بھی خبر ہوئے میرے رب نو پتا ہی مشرک بڑے جمنے نے دنیا تے داتے دنیا تے بنانے نے اس لئے رب نے قرآن نازل کر دیتا ہے واہ اللہ سونیا قربان جاواں وَلِلَّهِ خَزَائِنُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ آسمانہ تے زمینہ دے اندر جڑے بھی خزانے دے انہاں دا مالک اللہ ہے تے منافقین انہوں نہیں سمجھ دے میں قربان جاواں کتے اللہ دا قرآن جلان فرما رہا ہے وَإِن مِّن شَيْءٍ ہائے قرآن میں کہنا یہ قرآن نہیں یہ تے پھلاں دا گلدستہ ہے یہ قرآن قادہ میرے قائد نے کہنا اللہ یہ تے ہنج جی میں موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں نے وَلِلَّهِ وَإِن مِّن شَيْءٍ إِلَّا
इल्ला इन दना खज़ाइनुहु। ओए बेगम कोट वालिया अगे अल्लाह ने निचोड़ कढ़ दिता वमा नुनज़्ज़िलुहु इल्ला बिक़दरिम मालूम। ज़मीना ते आसमाना दे अंदर जिन्ने भी खजाने ने अल्लाह फरमांदे ने असी ओदे मालिक हां ते जिन्नी दुनिया ते जरूरत होवे मिकदार दे मुताबिक असी नाज़िल कर देने आ। मैं कुर्बान जावा व इमिन शैइन इल्ला इंदना खज़ाइनुहु व मा नुनज़्ज़िलुहु इल्ला बिक़दरिम मालूम। जिन्नी दुनिया ते जरूरत है उन्हें को असी जनाब खजाने नाज़िल कर देने आसमाना दे जमीना दे अंदर जिन्ने भी खजाने ने उन्हां दा मालिक मेरा अल्लाह है। मैं कुर्बान जावा इसे लई ते मैं मोहब्बत दे नाल क्या करना वा अल्लाह बाजों कोई मारदा नहीं। गज के बोलिया जे सुभान अल्लाह कहनी है जिन्हों रब मारदा है वो बोलिया जे बाकी चुप रहा जे। अल्लाह बाजों कोई मारदा नहीं कोई बिगड़े कम सवारदा नहीं। और मैं क्या मुशरका तेरी ते जी मत वजी है मुशरक जी VVIP मेंटल हुंदा है। मैं तेनू दसा इकरमा जड़ा मुशरक है बेईमान कलमा नहीं पढ़िया इकरमा ने ते अज जनाब अज दा मुशरक नालू ते इकरमा चंगा है। अज जनाब जिदू कश्ती दे अंदर बैठा ते जनाब कश्ती दा जड़ा मल्ला है वो की कह रहा कश्तियां जो डोले खा रही है ते कहन लगा इथे तेरे लात मनात उज्जा ते हुबल कम नहीं आउणगे। इकरमा कदी लात नो पुकारदा कदी उज्जा ते हुबल नो पुकारदा अगों कहंदा अगर इथे कम आएगा ते मुहम्मद दा रब भी कम आएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। आज कसूर दे अंदर सलाब आया उथे भी कम आएगा ते अल्लाह ही कम आएगा। दुनिया दे दाते कम नहीं आउणगे। ओए उन्हां कश्ती दे अंदर भी पुकारिया ते अल्लाह नू पुकारिया। ओए तू कलमा काली कमली वाले दा पढ़िया एक अल्लाह नू इला मन्निया फिर भी जनाब तू इधर अल्लाह तू इलावा वहदहू ला शरीक तो इलावा दुनिया ते मुश्किल कुशा बनाई जाना अल्लाह बाजों कोई मारदा नहीं कोई बिगड़े कम सवारदा नहीं कोई डुबियां बेड़ियां तारदा नहीं। कहो ला इलाहा इल्लल्लाह ओ सुनदा कुल फरियादां जी अल्लाह ओ सुनदा कुल फरियादां जी ओ कर दे पूरियां मुरादां जी अल्लाह देंदा है आप औलादां जी। कौला इलाहा इल्लल्लाह आ मैं तेरी काली कमली वाले दे नाल मुलाकात करावां। आमीना दे लाल अलैहि सलातु वस्सलाम मेरे पैगंबर दा भी अकीदा अल्लाह तो इलावा मुश्किल कुशा कोई नहीं रब तो इलावा बिगड़ियां बनाने वाला कोई नहीं। अल्लाह दी कसमें तो ही ते कई जुमे दरकार ने मेरे पैगंबर ने हर फर्ज नमाज तो बाद पढ़ना हर मुसलमान पढ़दा ला इलाहा इल्लल्लाहु सहीहुल बुखारी पढ़ रहा वा ला इलाहा
إلا الله وحده لا شريك له وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير اللهم لا مانع لما آتيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. میری کالی کملی والی سرکار نے پڑھنا او وحدہ لا شریک او دے جناب دی وحدہ لا شریک او دی ذات دا کوئی شریک نہیں. اللہ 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 آسمانہ تے زمینہ دیاں بادشاہیاں اللہ کول نے ساریاں تعریفاں اللہ کول نے ہر چیز تے قادر میرا اللہ ہے. کنے کہنا نبی پاک نے ہر فرض نماز تو بعد پڑھنا تے آج تو جناب اپنے کولوں من گڑت جناب پڑھنا ہے جو تینوں مولوی دس دینے ہو تو پڑھنا ہے. میرے ویر آ میں تینوں ہن تھوڑا جہا اور اگے لے کے چلاں. علی حجویری رحمت اللہ علیہ دا انہاں دے نزدیک عرس پاک آ رہا ہے. اللہ میری توبہ اللہ اللہ میں تے اللہ کولوں دعا کرنا اللہ میریاں نسلاں دیاں نسلاں دے اندر مشرک پیدا نہ کری. میں قربان جاواں میرے نبی پاک تے اللہ نے قرآن نازل کر دیتا. جٹ کے بندے بیٹھے ہو سارے جٹ زمیندار گجر بیٹھے ہو. اللہ فرماندے نے ایک میں تینوں مجھ دیتی ہے تیرے سکون واسطے دودھ تو پینا ہے پیدا میں رب نے کر دیتی ہے. اللہ فرماندے نے اے دی اندر پیشاب دی ایک نالی ہے ایک خون دی نالی ہے ایک جناب دے اندر گوبر دی نالی ہے ایک جناب دے اندر دودھ دی نالی ہے. کنیاں نالیاں نے چار نالیاں نے. اللہ فرماندے نے میری ربوبیت ویکھنیاں تے مجھ دے تھنا ول ویکھ لے. میں کیا مشرکا تینوں تھن ویکھ کے بھی توحید دی سمجھنا ہے تے تیری مت وجی ہے. اللہ دے نے میں 4 بوتلاں تھلے نو لائیاں نے انہاں 4 بوتلاں دے تھلے کوئی ٹکن بھی نہیں لایا. ہے کوئی دنیا دا بابا جڑا اس دودھ نو کڈ کے وکھاوے اللہ دے حکم تو بغیر. اللہ فرما دے نے میری ربوبیت نو ویکھ میں بوتلاں دے منہ بھی تھلے نو کیتے نے ٹکن بھی نہیں لایا کدی ایک قطرہ زمین تے ڈگن بھی نہیں دیتا. اللہ فرماندے نے دودھ دے اندر کدی میں خون نو مکس نہیں ہون دیتا دودھ دے اندر کدی پیشاب نو مکس نہیں ہون دیتا دودھ دے اندر کدی گوبر نو مکس نہیں ہون دیتا. کادے واسطے اللہ فرماندے نے دودھ خالص دیاں من بین فرسن. ادھروں بالٹی لے کے مجھ دے تھلے بہ گیا وہ تو اللہ نے کیمرہ فٹ کر دیتا ہے من بین فرسن دامل لبنن خالصات. ہر بندہ تار بھی نہیں کٹ سکتا کہ کٹ سکتا ہے جس بندے نو جاچ ہوئی کٹ سکتا ہے. ہر بندہ بہ جائے تو مجھ دے تھان بھی خراب ہو جاندے نے. میں قربان جاواں اللہ نے مثال دے کے سمجھایا ہے. اللہ دے نے خالص دودھ میں دینا وا سبیلا غیر اللہ دے نا دیاں لان دیا تے ہر جمعرات نو کھیر پکانا ہے غیر اللہ دے نا دی تے دودھ کون دین دیا تینوں اللہ اللہ کلا. او دی وحدانیت دے اندر کوئی شریک نہیں ہو وحدہ لا شریک ہے. تے میں تینوں اگے لے کے چلا عرس پاک آیا ہے آندا جے دودھ نہ دی تالی حجویری دے دربار تے میریاں جناب مجھاں مر جان گیاں یا انہاں دے تھنا دے اندروں خون آ جائے گا. میں کیا تیرا ایمان ہی کمزور ہو گیا ہے. جدو پیر عبدالقادر جلانی علی حجویری رحمت اللہ علیہ دنیا تے نہیں سنو دودھ کیڑے دربار تے دیندا رہے ہیں. یہ بھی تے دسنا
उदू दुध केड़े दरबार ते देना सै ते तेरियां मज्जां दुध देंदियां सन। ना ना मेरे वीर मुशरकाना लफ्ज ना बोलिया कर, वो अल्फाज अपनी जुबान चों ना कढ़िया कर जिदे नाल अल्लाह नाराज हो जाए, जिदे नाल मेरा मालिक नाराज हो जाए। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। नबी पाक दे सहाबा दा यही अकीदा है कि ओही अल्लाह है जड़ा मुश्किलां आसान करन वाला है, ओही अल्लाह जड़ा बिगड़ियां बनान वाला है। नाले मैं तेनू दस दियां दाता ओ हुंदा है जिदी कबर ना होवे, जिदी कबर होवे ओ दाता नहीं हुंदा। मेरे वीर जिन्नू आप मुश्किल आवण ओ मुश्किल कुशा नहीं हुंदा, जड़ा आप हाजतमंद होवे ओ हाजत रवा नहीं हुंदा। मैं कुर्बान जावा, अल्लाह ओही हुंदा कि बंदा जिदों मंगे जिस वेले मंगे जिस जुबान अंदर मंगे अल्लाह अता कर दवे। उस रब नू नींद नहीं आउंदी, नींद भी नहीं आउंदी ते ऊंग भी नहीं आउंदी। नबी मूसा अलैहि सलाम ने कहा अल्लाह मैं तेनू वेखना है। फरमाया मूसा तू मैनू वेख सकदा नहीं। अल्लाह ने दो बोतल फड़ा के कोहे तूर ते खलार दिता। नबी मूसा नू ऊंग दा जनाब झटका लगा, बोतलां डिगियां ते टुट गईयां। फरमाया मूसा टुट गईयां ने, बोतलां डिग पईयां ने। अल्लाह ऊंग दा झटका लग गया। फरमाया मूसा तेरे रब नू ऊंग दा झटका अज तक नहीं लगा। ओनू ही रब कहंदे ने। आ जरा कुरान सुन ले। अल्लाह फरमांदे ने अल्लाहु ला इलाहा इल्लाहु वल हय्युल कय्यूम ला ताखुज़ु सिनतुम वला नौम लहू मा फिस समावाति व मा फिल अर्ज़। अल्लाह फरमांदे ने नींद आउणा ते बड़ी दूर दी गल है, मैं रब नू कदे ऊंग दा झटका भी नहीं लगा। मैं कुर्बान जावा, मैं क्या अल्लाह ओनू ही कहंदे ने, दाता ओनू ही कहंदे ने जिन्नू ऊंग दा झटका भी ना लगे। इधर उम्मत मांग रही है ते दाते हुरी सुते ने। है इंज ते नहीं ना होना चाहिए, बल्कि अल्लाह सोना ते आप आवाज़ां लगाउंदा है। बंदिया दुनिया दे दाते ना बनाया कर, बंदिया दुनिया वालियां नू मुश्किल कुशा ना मनिया कर, बल्कि बाबा जी समझाम अल्लाह अल्लाह अल्लाह। मैं कुर्बान जावा, अल्लाह ते बंदिया तेनू आसमाने दुनिया ते आके कहंदे ने, रोजाना आसमाने दुनिया ते आके मेरा रब ऐलान करदा है। अल्लाह फरमांदे ने है कोई औलादां लैण वाला, है कोई मेरे कोल बीमारी तो शिफा लैण वाला, है कोई अपने कारोबार दी जनाब कमी है ते मेरे कोल दुआवां करे, मैं रब फरावानियां दा कर देंगा। कोई मुश्किल है मेरे कोल मंगे, मैं रब हल कर देंगा। आजा मंग ले जो कुछ चाहना है, आजा मंग ले जो कुछ चाहना है। मेरा रब तेनू आवाज़ां दे रहा है, ओए दुनिया वाले आ जाओ, अल्लाह दे दर ते आ जाओ। दुनिया ते दाते ना बनाया कर मेरे वीर, दुनिया वालियां कोलों मुश्किलां मंगया कर, दुनिया वालियां कोलों सवाल ना करया कर। उस रब दे दर ते आके गिरिया जारी करया कर। अल्लाह ते आप कहंदे ने आजा मंग ले जो कुछ चाहना है। तेरा रब हाँ क्यों शर्मनाए, बुवे गैरा दे क्यों जाना है। पढ़ ला इलाहा इल्लल्लाह, गज के पढ़ लो, पढ़ ला इलाहा इल्लल्लाह। मैनू मिलन नू लगदा कराया नहीं, मैं कोई दूर महल
بنایا نہیں، مینوں ملن نو لگدا کرایا نہیں، میں کوئی دور محل بنایا نہیں، تے کوئی چوکیدار اگے بٹھایا نہیں، پڑھ لا الہ الا اللہ، خالی ہاتھ آویں جولی، آج دے پیراں کول جائیں گا، دنیا دے پیراں کول جیباں بھر کے لے کے جائیں گا تے خالی لے کے آئیں گا، بکرے لے کے جائیں گا تے خالی ہاتھ واپس آئیں گا، اللہ دے نے میرے در تے آئیں گا، خالی ہاتھ آویں جولی بار دیواں، تینوں صحت اولاد تے زر دیواں، تیری ہر مشکل کر حل دیواں، پڑھ لا الہ الا اللہ، رواں جاگ دا میں کدے، اللہ کی کہہ رہے نے، رواں جاگ دا میں کدے سوندا نہیں، راکھی جگ دی کراں انگ لاؤندا نہیں، تو پھر بھی میرے بوے آؤندا نہیں، پڑھ لا الہ الا اللہ۔ میں تیری آخری ملاقات ایک پرندے نال کراواں تے اپنی بات نو ختم کراں، میں قربان جاواں، نبی سلیمان علیہ السلام دی حکومت دے اندر اللہ تعالیٰ نے نبی سلیمان نو اے جناب عطا کیتی ہے نعمت، ہر پرندے دی، ہر چرند پرند حیوان دی آواز نو سنن والے اللہ دے پیغمبر نبی سلیمان نے انہاں دا ایک پرندہ ہے ہدہد، کی نام ہے ہدہد، قرآن سننا جے ایک باری کہہ دے سبحان اللہ، ہدہد تے نبی پاک نبی سلیمان علیہ السلام میں قربان جاواں، ادھروں نبی سلیمان نے ہدہد دی حاضری لائیے، پوری قوم دی حاضری لائیے، تے ہدہد غیب، ہدہد غیب ہے، میں قربان جاواں، تے اللہ نے قرآن دا بھی نقشہ کھینچ چھڑیا ہے، میں قربان جاواں، وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدَ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ لَأُعَذِّبَنَّهُ عَذَابًا شَدِيدًا أَوْ لَأَذْبَحَنَّهُ أَوْ لَيَأْتِيَنِّي بِسُلْطَانٍ مُّبِينٍ فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَقَالَ أَحَطتُ بِمَا لَمْ تُحِطْ بِهِ وَجِئْتُكَ مِنْ سَبَإٍ بِنَبَإٍ يَقِينٍ إِنِّي وَجَدتُّ امْرَأَةً تَمْلِكُهُمْ وَأُوتِيَتْ مِنْ كُلِّ شَيْءٍ وَلَهَا عَرْشٌ عَظِيمٌ وَجَدتُّهَا وَقَوْمَهَا يَسْجُدُونَ لِلشَّمْسِ مِنْ دُونِ اللَّهِ وَزَيَّنَ لَهُمُ الشَّيْطَانُ أَعْمَالَهُمْ فَصَدَّهُمْ عَنِ السَّبِيلِ فَهُمْ لَا يَهْتَدُونَ۔ ہدہد دی حاضری لائی تے نبی سلیمان کی کہہ رہے نے، اچھا ہدہد غائب ہو گیا، یہاں تے آئے گا تے انہوں سخت سزا دیاں گا، تے یہاں آئے گا انہوں رجم کر دیاں گا، مار دیاں گا، تے یہاں اپنے غائب ہون دا کوئی عذر پیش کرے گا، غائب ہون دا عذر پیش کرے گا، میں کسے کام نال گیا سا، واہ قربان جاواں، تے ہدہد دی سری کڈی کوئے ایڈی، تے مشرک دی کڈی ہے ایڈی،
تے हुदहुद मैं कुर्बान जा मैं कहा जो हुदहुद दा सुन के भी मुशरका तेनू समझ नहीं आई फिर रब ने मोहर ला दी है तेरे दिल ते। अल्लाह दे नबी अंज सुलेमान अंज हाजरी ला रहे ने ते हुदहुद भी आ गए ने। हुदहुद जी किथे गए सो मैं कुर्बान जावा। हुदहुद की कह रहे हैं फामा का सा गई रब ईदिन फकाला आहत तो बेमालम तो हित बिही वाजी तो कमिन सबाइम बिना बाई यकी। सुलेमान नबी जी मैं उस जगह दा मुआयना करके आया, मैं उस जगह दा मुहासरा करके आया कि जिदा तुहानू पता ही नहीं नबी है ते इत्थे ते पीरां दियां बिलियां भी इल्मे गैब जानदियां ने ते नबी नू इल्मे गैब नहीं। कुरान दी दलील है मेरा ये मौजू नहीं। हुदहुद ने कहा मैं उस जगह ते गया हां सुलेमान जी जिदी तुहानू खबर ते रिपोर्ट नहीं। एक मलका बिलकीस ओ ते ओदी कौम वाले सूरज दी पूजा पे करदे ने, रब नू छड्ड के ओ सूरज नू इला मन्नी बैठे ने, रब नू छड्ड के जनाब ओ दुनिया ते दाते बनाई बैठे ने। ते नबी सुलेमान कहंदे ने अच्छा हुदहुद तू ही दस फिर सजदा किनू करना चाहिए। हाय हाय मैं कुर्बान जावा। सूरह नमल दा मुतालिया कर ले घर जाके एडी कुशरी वाला है हुदहुद। मैं क्या मुशरका तेरे नाल हुदहुद चंगा जिन्ने जनाब सूरज नू ऐलान नहीं मन्निया। मुशरका तेरे नाल हुदहुद चंगा जिन्ने दुनिया ते दाता नहीं बनाया। मुशरका निकी जई टोनी ते सिर वाला हुदहुद तेरे नाल चंगा जिन्ने एक ही रब अगे सर नू झुकाया। सुलेमान नबी कहंदे ने ओए हुदहुद ते दस ना सजदा किनू करना चाहिए। हुदहुद ने जड़ा जवाब दिता बेगम कोट वालिओ आ बेज़र ना भी लिखिया जाए ते हक अदा नहीं हुंदा। हुदहुद कहंदा अल्लाह यसजुदु लिल्लाह। सजदा किनू करना चाहिए? अल्लाह नू सजदा करना चाहिए। मैं कहना दुनिया ते एक ही नमाज है, नमाजे जनाजा है जिदे अंदर किसी नू इख्तलाफ नहीं। भावें कोई भाभी है बरेलवी है सुन्नी है कोई शिया है वो जनाजा पढ़दा है ते सजदा करदा नहीं करदा। किसी नू इहदे अंदर इख्तलाफ नहीं। मैयत पीर दी अगे पई है मैं ते कहना मैयत नबी पाक दी होवे, मैयत अबू बकर सिद्दीक दी होवे, मेरे प्यारे उमर दी होवे, किसे औलिया अल्लाह दी होवे। जिदू 4 फुट उत्ते वे उदू नमाज दे अंदर रकू भी कोई नहीं सजदा भी कोई नहीं कुछ नहीं। जिदू जमीन तो 4 फुट थले वे फिर वो तेनों औलादा भी देंदा तेरियां मुश्किलां भी आसान करदा तेरियां बिगड़ियां भी बढ़ांदा ते हर जुमेरात भी आउंदा। ओए क्यों तेरी मत वज गई है? अल्लाह दे कुरान दा मुताला कर ले। अल्लाह मेरा दिल करदा मैनू कुरान दियां आयतां हुज्जां मार रहीआं ने मैनू पढ़ मैं कित्थों कित्थों तेनू अल्लाह दा कुरान सुनावां। या अय्युहन नासु ज़ुरिबा मसलुन फस्तमिउ लहु इन्नल्लज़ीना तदूना मिन दुनिल्लाह। अल्लाहु अकबर लन यखलुकु ज़ुबाबन वला विजतमउ लहु व इन यखलुकुहुम ज़ुबाबु शय्यन ला यस्तनकिज़ुहु मिन ज़ौफ़ तालिब वल अल्लाह फरमांदे ने वो जिन्हां तुसी मुश्किल कुशा कहंदे हो जिन्हां तुसी दाते कहंदे हो दुनिया के उत्ते साडा ते एक ही दाता है वो अर्रहमानु अलल अर्श इस्तवा है। मैं कुर्बान जावा। अल्लाह फरमांदे ने तुहाडा पीर खाना खा रहा है ये खाने दे अंदरों मक्खी थोड़ा जिहा अनाज लै जाए ये ओदे कोलों वापस लै सकदे
نہیں لے سکدے اللہ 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 میں قربان جاواں کلمہ تم ہی ہوئی پڑھیا میرے بریلوی بھراوا او میرے ویر سنی کلمہ تم ہی ہوئی پڑھیا تے میں بھی ہوئی پڑھیا ذرا کلمے تے غور کر ذرا فرمایا لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کی وجہ لا نقطے تو خالی ہے اللہ کی وجہ الا نقطے تو خالی ہے الا نقطے تو خالی ہے اللہ نقطے تو خالی ہے محمد نقطے تو خالی ہے رسول نقطے تو خالی ہے رسول تے نقطہ کیوں نہیں پایا فرمایا دنیا دے مشرکاں نو سیال کوٹی دس دے میں قربان جاواں اللہ تے لفظ اللہ تے نقطہ ایک اس واسطے نہیں پایا کہ میں رب نو اپنے اللہ لفظ دے اتے ایک نقطے دا بھی شریک وارا نہیں کھاندا نقطے پورے کلمے تے نقطہ اس واسطے نہیں پایا کہ میں رباں کہ میں کلائیاں اپنا وحدہ لا شریکاں میرے ذات دے اندر کوئی شریک نہیں تے محمد الرسول اللہ مصطفیٰ نے انہاں دی مصطفائی دے اندر بھی کوئی شریک نہیں اللہ کلا ہے او دی ذات دے نال کسے نو شریک کرنا نہیں کئی میرے بھرا بیٹھے ہونگے دوسرے مسلک دے بھی کسے دا کوئی سوال ہوئے تے انشاءاللہ میں ذمہ دار ہاں اللہ دا قرآن پڑھیا تے پیغمبر دا فرمان پڑھیا میرے ویر تینو گزارش ہے کہ دنیا دے داتے چھاڑ دے تے ایک داتا نو من لے پھر ویخ تیری زندگی دے اندر بہار کیویں آئے گی اللہ اکبر والذین یدعون من دون اللہ لا یخلقون شیئا وهم یخلقون اللہ کو دعا ہے کہ اللہ جو سنیا سنایا اللہ اے دیتے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین